بسم اللہ الرحمن الرحیم۔ ہیر نوں پتہ لگنا تے تیری بیڑی تے، تیرے پلنگ تے کوئی آ کے سوں گیا۔ تو جیہڑے پنڈ دے چھیڑو سن، اوہناں جا کے خبر دتی شہر جھنگ وچ تے ہیر دی سیج دے اتے کوئی آ کے ستا۔ تو بادشاہ فرماندے نیں، جا ماہیا پنڈ وچ گل کیتی، سگھڑ اک بیڑی وچ گاوندا اے۔ اوہدے بولیاں مکھ توں پھل کردے، ہو تے لکھ لکھ دا سد الاوندا اے۔ تے سنے لڈن چھبیل دیاں دوواں رناں، سیج ہیر دی تے رنگ لاوندا اے۔ وارث شاہ کواریاں آفتاں نی، او ویکھ کیا فتور ہن آوندا اے۔ جا ماہیا پنڈ وچ گل کیتی، سگھڑ اک بیڑی وچ، جیہڑے چھیڑو سن، ماہی اوہناں نوں آہندے نیں جیہڑے مجھیں چارن والے نیں۔ جا ماہیا پنڈ وچ گل کیتی، سگھڑ اک بیڑی وچ گاوندا اے۔ اوہدے بولیاں مکھ توں پھل کردے، لکھ لکھ دا سد الاوندا اے۔ سنے لڈن چھبیل دیاں دوویں رناں، سیج ہیر دی تے رنگ لاوندا اے۔ وارث شاہ کواریاں آفتاں نی، ویکھ کی فتور ہن آوندا اے۔ دوستو، اسی ایہہ سارا کلام دوستاں دی نذر کر رہے ہاں۔ وڈی ہیر تے اصل ہیر پیراں دتے والی۔ تو جیہڑے دوست سکھنا، سمجھنا تے سننا چاہندے نیں، اوہ ساڈے اس چینل نوں سبسکرائب کرو تے ٹلی نوں دبا لو تاکہ تہاڈے تک ہر آؤن والی نویں ویڈیو جیہڑی تہاڈے تک پہنچ سکے۔ السلام علیکم۔